الحمد لله الذي لم يظل ولمن قديرا حيا قيوما سميعا بصيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. آقا مدنی پیارا ہے او دے بن نہیں گزارا ہے. میرا مدنی پیارا ہے او دے بن نہیں گزارا ہے. میرا مرشد نرالا ہے او سونا کملی بالا ہے. میرا مرشد نرالا ہے او سونا کملی بالا ہے. جگ اندر مثال نہیں او دا رتبہ ہی آلہ ہے. میرا مدنی تیرا مدنی ساڈا مدنی پیارا ہے او دے بن نہیں گزارا ہے. حشر دے دل بھی کم تیرے آقا نے ہی آنا ہے. اوہ حشر دے دل بھی کم تیرے آقا نے ہی آنا ہے. سجدے کر کر سونا رب نو پھر منانا ہے. سجدے کر کر سونا رب نو پھر منانا ہے. میرا مدنی پیارا ہے او دے بن نہیں گزارا ہے. اللہ تعالیٰ دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اس اللہ وحدہ لا شریک واسطے اور درود و سلام امام اعظم رہبر اعظم امام کل ختم رسول جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے. دوستو، زندہ دل بزرگوں، شیر دل نوجوانوں، پھول جیسے ننھے منھے بچوں، کراندے اندر بیٹھ کے سماعت فرمانے والی میری پردہ نشین سلامی روحانی ماں اور بہنوں، اس اللہ دا بڑا بے حد شکر ہے کہ جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر سانوں دنیا دی بھینتوں نکال کے اپنے پاک اور مقدس گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے. میرے تو قبل میری جماعت مایا ناز خطیب حضرت مولانا قاری حبیب الرحمن ربانی صاحب اپنے خیالات دا اظہار فرما چکے نے، اور میرے تو فوراً ہی بعد میری جماعت مایا ناز خطیب فن خطابت کے شہسوار حضرت مولانا قاری آصف ندین محمدی صاحب انشاءاللہ اپنے خیالات دا اظہار فرمان گے. تو سارے ساتھی دل جمی دے نال توجہ دے نال بیٹھو. حضرات، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون. جنہ لوگاں نے کیا ساڈا رب اللہ فریندے تے قائم رہ مضبوط رہ، کل قیامت دا دن ہوئے گا وہ پریشان نہیں ہونگے غم زدہ نہیں ہونگے. کئی انج دے حضرات تکلیفاں آئیاں پریشانیاں دا سامنا کرنا پیا، لیکن ثم استقاموا دین تے قائم رہنے دین تے مضبوط رہنے. حضرات اونا دی مثال ساڑھے سامنے ہے کہ حضرت بلال گرم کوئلیاں تے گرم ریت تے
مکے دے بازاراں دے اندر اس نوجوانوں کسیٹیا جا رہے ہیں، لیکن کی کہندہ ہے ثم استقامو کہ دین تے قائم تے دائم تے مضبوط رہنے۔ حضرات سانو بھی چاہیے انہاں جیسی زندگی گزاریے۔ آؤ اللہ دا قرآن سنو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ تعالیٰ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر، امام الانبیاء، خطیب الانبیاء، شمس الضحیٰ، ولی بطحہ، بدر الدجا، خیر الورا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دا نام آوے، پیار دے نال، محبت دے نال، عقیدت دے نال، احترام دے نال درود پڑھنا ہے سونیا، کیونکہ پاک پیغمبر علیہ السلام دا نام سن کے اللہ تعالیٰ بھی درود بھیج دینے، اللہ تعالیٰ دے ملائکہ بھی درود بھیج دینے۔ اوے بونگی کلیاں دیا جوانا، اللہ تیری جوانی نو سلامت رکھے، تیرے سامنے آپ علیہ السلام دا نام لیا جاوے، درود پڑھیا کر، کیونکہ اللہ تعالیٰ دا قرآن کہندا وے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ تعالیٰ بھی درود بھیج دینے، اللہ تعالیٰ دے ملائکہ بھی درود بھیج دینے۔ اے ایمان والے لوگو تواڈے سامنے آپ علیہ السلام دا نام لیا جاوے، درود پڑھیا کرو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ تعالیٰ نے قرآن نازل کیتا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ جنہ لوگاں نے کہا ساڈا رب اللہ، پھر اندے تے قائم تے دائم تے مضبوط رہنے، بڑیاں بڑیاں تکلیفاں دا سامنا کرنا پیا وے۔ حضرت بلال نو مکے دے بازاراں دے اندر کسیٹیا گیا، کہ گرم ریت دے لیٹے لٹایا گیا وے۔ حضرات کتے حضرت بلال دا بستر گرم کوئلے بن گئے۔ اوہ بابا بلال تیری بہادری دے کے یا کہنے، واہ بلال تیری دلیری دے کے یا کہنے۔ پھر بلال نو ملیا کہ یہ میرے پیغمبر دے نال چلیا کردا، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں جتیاں سیدھیاں کریا کردا۔ حضرت بلال میرے پاک پیغمبر نو وضو کروایا کردا۔ حضرات جڑی گل میں دسنا چاہنا وا، حضرت بلال اس دنیا فانی نو، حضرات آپ علیہ السلام اس دنیا فانی نو چھڑ کر کے چلے گئے۔ حضرت بلال دا میرے پیغمبر دے نال پیار اتنا وے، حضرت بلال آپ علیہ السلام دے نال محبت اتنی کردا۔ اوے جوانا اللہ تیری جوانی نو سلامت رکھے، چند منٹاں واسطے اپنے کناں نو میری زبان دی نوک دے نال لگا کر کے رکھنا۔ حضرت بلال نو مدینہ چھڑیا، شام دے علاقے دے وال جا رہے آوے، کسے نے جا کر کے گیا ابو بکر گل سن لا، بلال مدینہ چھڑ کے جا رہے آوے۔ حضرت ابو بکر آئے، آ کر کے کہن لگے بلال مدینہ چھڑ کے نہ جاؤ، پہلے آپ علیہ السلام اس دنیا نو چھڑ کر کے چلے گئے، ان بلال تو مدینہ چھڑ کے جا رہے آوے۔ حضرت بلال فرماندے نے ابو بکر گل سن لا، اگر جے تو مینوں اپنا غلام بنایا وے میں کدے بھی مدینہ چھڑ کے نہیں جاواں گا، اگر جے تو مینوں آزاد کروایا وہ پھر میرے رستے تو پیچھے ہٹ جاؤ۔ میں کہنا وا جدو بلال نے اتنی گل کیتی ہوئے گی، حضرت ابو بکر نو او دور یاد آیا ہوئے گا جدو پیغمبر علیہ السلام نے فرمایا سی اے بلال مینوں، اے صدیق مینوں بلال آزاد چاہیدا
آوے حضرت ابو بکر نے پاک پیغمبر علیہ السلام دے کہنے تے بلال نو آزاد کروایا اج بلال مدینہ چھڑ کر کے جا رہے حضرت صدیق کنڈ ویکھ کے روئی جا رہے نے حضرات غور کرنا توجہ کرنا شام دے علاقے دے اندر بلال چلے گئے حضرات کچھ ٹائم گزرن تو بعد حضرت بلال ایک رات اپنی بیوی دے نال گلاں کردیاں میرے پاک پیغمبر علیہ السلام دے دور والیاں گلاں کردے نے حضرت بلال فرماندے نے میں نبی نو وضو کروایا کردا میں آپ علیہ السلام دے نال چلیا کردا اج بلال نو شام دے علاقے دے اندر میرے پیغمبر علیہ السلام دی یاد آ گئی ہے انج کر کے یاد کردیاں حضرت بلال دی اکھ لگ گئی ہے خواب دے اندر دیدار مصطفیٰ ہو گیا جلدی دے نال حضرت بلال خواب دے اندر کھڑے ہو گئے نبی علیہ السلام فرماندے نے اے بلال کدے میرے شہر مدینے تے چکر لاویں آؤ حضرت بلال صبح دا سورج نکلے آؤ اپنی گھر والی نو کہندے نے نہیں اللہ والیے میری سواری تیار کر دے حضرت بلال دی بیوی سواری نو تیار کر دیتا نال پوچھ دیاں نے بلال اج کتے جام دے پروگرام بن گئے حضرت بلال فرماندے نے میں مدینے دی سرزمین تے جانا چاہنا حضرت بلال دی بیوی کہندی ہے تسی تے کیا سی میں کدے بھی مدینے نہیں جاواں گا حضرت بلال دیاں اکھاں برس گئیاں رو کے فرماندے نے میں آپ نہیں جا رہا مینوں کالی کملی والی سرکار بلا رہی ہے حضرت بلال مدینے وال آ رہے ہیں مدینے تو پیچھے حضرات چھوٹے چھوٹے بچے کھیل رہے ہیں حضرات کسے ایک دی نظر پہ گئی انہیں دیکھیا اج مدینے دی سرزمین تے بانگائے رسول آ رہے آوے اج مدینے دی سرزمین تے مؤذن رسول آ رہے آوے انہیں مدینے دے اندر جا کر کے اعلان کیتا اے مدینے والے باہر آو اج دیکھو مدینے دے اندر کون آیا اج بانگائے رسول آ گیا آوے اج مؤذن رسول آ رہے آوے میں کہنا وا مدینے دے مرد بھی باہر آئے عورتاں بھی باہر آ گئیاں نے اج نبی پاک دے بانگے نو ملن واسطے اج نبی پاک دے اس مؤذن نو ویکھن واسطے باہر آ گئیاں حضرات گلاں باتاں کردیاں ادھر نظام دا ٹائم ہو گیا کسے نے کیا جاؤ مؤذن نو آکھے اذان پڑھے مؤذن کہن لگیا انج نہیں ہو سکدا مؤذن رسول دے ہوندیاں میں کون ہنا اذان پڑھن والا اج آکھو بلال نو آکھے اذان سنا دے وے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے کیا بلال اذان سنا دے حضرت بلال دیاں اکھاں برسیاں رو کے فرماتے ہیں یارو میں بلال دے کوروں اذان نہیں پڑھی جانی حضرات جدوں میں اذان پڑھیا کردا سا مینوں وضحاب دا چہرہ نظر آوندا مینوں ولیب دیاں زلفاں نظر آوندیاں میرے کولوں اذان پڑھی نہیں جانی کسے نے کیا جاؤ فاطمہ دے پتراں نو بلا کر کے لے آو امید بلال انہاں نو خالی نہیں موڑے گا حضرت حسن و حسین آئے نے حضرت بلال دے سینے دے نال لگے اکھاں چوں آنسو برس گئے رو کے فرماندے نے چچا بلال ساڈے نانا بھی چلے گئے تسی بھی مدینہ چھڑ کے چلے گئے 6 مہینے دے بعد امی فاطمہ بھی چلیاں گئیاں اج ساڈی امی زندہ ہوندی او تانوں کہندی تسی کدے بھی انکار نہ کر دے اج سانو ساڈے نانا دے دور والی اذان تے پڑھ کر کے سناو حضرت بلال دیاں اکھاں برس گئیاں رو کے فرماندے نے اے فاطمہ دیو پترو اے بلال تے تواڈے نوکراں دا بھی نوکر ہے بلال تے تواڈے غلاماں دا بھی غلام ہے دسو بلال اذان پڑھے کتنے
اٹھے کھلو کر کے اذان پڑھے انہاں کیا اسے چبوترے تے چڑھ جاؤ جس چبوترے تے آمینہ بدر یتیم دے دور دے اندر اذان پڑھیا کر دے حضرت بلال اذان پڑھن واسطے اس چبوترے تے چڑھ گئے نے پڑھیا اللہ اکبر اللہ اکبر اج مدینے دی فضا دے اندر حضرات مؤذن رسول اذان پہ پڑھ داوے لیکن آپ علیہ السلام اس دنیا تے نہیں نے حضرت بلال اذان پڑھ دیاں جدو اینا جملیاں تے پہنچے اشہد ان محمد رسول اللہ حضرت بلال و زہاب دا چہرہ نظر نہ آیا واللیب دیاں زلفہ نظر نہ آیا حضرت بلال غش کھا کے زمین دے ڈگ گئے بڑی ہمت دے نال حضرت بلال نے اذان مکمل کیتا انج کر کے جب اترے تو تھلے اترے نے حضرت بلال حسنین کریمین سینے دے نال لاندے لا کے فرماندے نے اے فاطمہ دیو پترو میں بلال دے کولوں کوئی کمی پیشی ہو گئی ہوئے میں بلال نو رب دی رضا واسطے معاف کرنا میں بڑی کوشش کی تھی میں اذان سنا سکا پر جدوں میں پڑھیا اشہد ان محمد رسول اللہ میں نو وضحاب دا چہرہ نظر نہ آیا اے حضرت بلال دی محبت میرے پاک پیغمبر علیہ السلام دے نال حضرات اینیاں تکلیفہ تو بعد مقام کی ملی ہے شان کی ملی ہے حضرت بلال ٹرد زمین تے نے ایک قدمات دی آغت جنت دے اندر آ رہی ہے سبحان اللہ حضرت بلال دی شان دے کیا کہنے میں کہنا آپ علیہ السلام دے سارے صحابہ جنتی حضرات جو انہاں دے بارے بکواس کرے وہ مسلمان نہیں ہو سکتا حضرات میں صحابہ دی محبت دے اندر چند اشعار پڑھ کے اجازت چاہنا ہوں کہ کافران تو اللہ دے رسول رس گئے اوہ انہ کولو انہ دے عمال کھس گئے انہ ظالمانو رب نے نہیں معاف کرنا نہیں رب دے سی آنکھ لگ دے میرے نبی دے صحابہ سارے جنتی تے جنتان دے وچ پب دے میرے نبی دے صحابہ سارے جنتی تے جنتان دے وچ پب دے اوہ ابو بکر کولوں چندہ سونے منگے یا صدیق سارا مال دے گیا اے محبت اے عقیدت نبی پاک علیہ السلام دے نال کاردی پرواہ نہیں کی تھی اوہ ابو بکر کولوں چندہ سونے منگے یا صدیق سارا مال دے گیا اوہ رب نے پسند کیتا جبرائیل بھی سلام کہہ گیا میرے نبی دا او بڑا پیارا یار سی نالے نبی دا او سچا دلدار سی تے جنتانو جاوے بج کے میرے نبی دے صحابہ سارے جنتی تے جنتان دے وچ پھب دے میرے نبی دے صحابہ سارے جنتی تے جنتان دے وچ پھب دے اور جدوں عمر نے سی کلمہ پڑھیا تے کافران دے ہوش اٹھ گیا کافران دیاں کانپیں ٹھانگ گئی اور جدوں عمر نے سی کلمہ پڑھیا تے کافران دے ہوش اٹھ گیا بیت اللہ وچ نمازہ جد پڑھیا تے مشرک بھی پیشہ موڑ گئے میرے نبی نے سینے نال لا لیا نالے پیار نال کول بھی بٹھا لیا تے نعرہ لگا گج وج کے میرے نبی دے صحابہ سارے جنتی تے جنتان دے وچ پب دے میرے نبی دے صحابہ سارے جنتی تے جنتان دے وچ پب دے